اللہ واسطے کدی کدی بولیا کر تیری چپ سن مار گھتے سی ہر معاملہ کر اوہ ہومنی جیڑی رب دی ذات کرے اگے اٹھر مودے حج دین میرا نت دا چل پردیسی میرے جدنا تُو پریشان ہوئے اوے میں نو کون حیاء تُو صدیس سنگتا پرانی انو یاد رکھی سرور نہیں ہمیں کدی اکھیاں تو دور نہیں کچھ جھل دل دا سرور نہیں ہمیں کدی اکھیاں تو دور نہیں دوریاں دی قید تو آزاد رکھیں آزاد رکھیں ساتھ نال سوڑنا سواد رکھیں سنگتا پرانی انو یاد رکھیں برین تے صدقے میرا آج دے شوک لہائیں ہتھی اپنے پیار دی پی گھر کے اس ویڈیو ہے اپنے روز بھائی مالک للہ سانو لاد دے Thank you.
ਵੈਂਦਿਆਂ ਲੱਗਦੇ ਗਲਤੀਆਂ ਤੂੰ